صبح دا سائیکل چلا چلا کے تے میرے لتاں دے جیہڑے جراثیم ہن، اوہ وی ختم ہوئے پئے۔ سنیا اس وستی دے بال ہی بہوں شیطان ہن۔ اللہ انہاں شیطاناں توں بچاوے۔ جیہڑے اس وستی دے بال ہن، دو ترے واری میں آیا تے انہاں میری سلوار ہی لاہ لئی ہے۔ شکر میں تھلوں کچھا پائی ودا، نہیں تے میری بے عزتی ہونی آہی چنگی بھلی اس میری وستی۔ اج ببلو بھرا آندا پیا۔ اج پچھلی وار تے ایہدی کچھی لاہ گھنی آہی، اس واری ایہدے سائیکل چوری کر گھنسوں۔ سائیکل چلا چلا کے تے تھک گیا۔ میرا دل ہے تے وستی دے بال گئے ہن، میرے خیال سنگ لگے ہن، سنگاں تے گئے ہن۔ تے ودا کوئی نہیں، تے 2 منٹ اتھے آرام کر لینے آں کدے بنے تے، سائیکل کھلار دینے آں۔ تے ساہ سو کڈھ کے تے مڑ وگ ویساں اپنے گھر۔ ہن سائیکل چلدا ہی نہیں۔ سائیکل نوں چا میں کھلیرنا اتھے یا میرا دل لگا نال جتھے بہونا اتھائیں چا کھلیرنے۔ اج کل چور اچاکے دا زمانہ، اتھائیں لے جانا، کوئی چا ہی نہ لوے، اگاں لے جانا سائیکل نوں۔ کھلیرنے۔ اچھا، تے کوئی نہیں آندا یار، 2 منٹ تے بہہ جانے، ساہ سو کڈھ لینے۔ جگہ تے پاک ہے، پلیت ہی نہ ہووے کدے۔ اتھائیں بہنے 2 منٹ، ساہ کڈھیے۔ تے بو ہی بو آندی پئی ہے، کتا مویا پیا۔ میرا سائیکل، میرا سائیکل گیا۔ میرا پیو مینوں گھر وی کوئی نہ وڑن دیونا۔ میں چنگا تمائی تے آرام کیتا۔ اک تاں بو توں پیا، دوجا میرا سائیکل پتہ نہیں کیہڑا سور دا بچہ چا گیا۔ اج تاں بندہ کوئی نہ اتھے، پر چھڈنا اوہنوں میں وی نہیں جے سائیکل چایا۔ میرے پیو مینوں گھر کوئی نہ وڑن دیونا۔ کسے کوں پچھنا، کسے ویکھے ہوئے تاں۔ چلیے۔ اے آ بھائیا کھلو گھندا، ایکوں مرینے جگاڑ۔ اے بھائیا ٹھیک ہے نا؟ چاچا شبو، ہور سنا۔ او پتر، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ او کی کیتی ودا، کیندا سائیکل چائی ودا؟ او یار، لیا کباڑی توں۔ اچھا۔ اے ہن لے آئی؟ ہور؟ ہن کتے لائی وئی نا؟ اے میں چمبل بنیندے، ایہدی چمبلیس کریندے۔ چاچا، لا گھننا ہے؟ ہاں پتر، میرے کول سائیکل کوئی نہیں، تے میں کم تے وینا تے پیدل وینا تے پیدل آنا۔ سائیکل دی مینوں ضرورت ہے۔ چل، میں 635 دا لیا۔ ہاں۔ میں تینوں 670 دے دیساں چاچا، میں تاں دیکھ گھنیا نا۔ نہیں، نہیں، میں 500 روپے دیواں۔ 500 چاچا، جا گھن کتے ہور دے جا۔ نہیں، نہیں، 500۔ چل توں اے اپنا چاچا پیو دی جا گھن۔ ہاں۔ 600 دے گھن تے لا گھن سائیکل۔ چلو، اے لے۔ سودا ہو گیا؟ ہاں۔ ہن اتھوں نکلن والی گل کر۔ پچھوں ویکھیں نہ پیا۔ مارے ابا جگاڑ، آپے کٹیندا پھٹیندا رہسی۔ اپنی چنگی بدھی ردھی دیہاڑی لا گھنوں۔ پیو مینوں گھر وی کوئی نہیں وڑن دینا۔ او کے ہویا اے رمانی بھرا؟ او میرا سائیکل، میرا نواں سائیکل، میرا پیو مینوں لے کے دتا سی۔ اگے وی پتہ نہیں کئی شے میں کھڑائی ہے، بڑی چیزاں کھڑائی ہیں، لیکن ایہہ آخری وارننگ میرے پیو مینوں دتی آہی۔ اس آکھے ہوں توں سائیکل کھڑایا تے تینوں گھروں باہروں فارغ جائیداد توں بے دخل کر دینا تینوں۔ تے ہن میں بڑا پریشان ہاں، میرا سائیکل چوری ہو گیا، میں اتھے آرام کرن دا گھتی ہوں۔ پتہ نہیں میرا سائیکل کہاں چایا۔ تینوں پتہ ہے، توں کسے ویکھیا سائیکل لے جاندے ہوئے؟ اے چاچے شبو کول ویکھیا۔ تے کاٹھی کی ہوئی ہے؟ کاٹھی اوہدی نیلے رنگ دی آہی کاٹھی، کالا سائیکل۔ نیلا تے پیلا۔ ہاں۔ دوویں ہن۔ دوویں ہن۔ او چاچا شبو گھدی ودا۔ چاچا شبو؟ او ٹوپی والا؟ ہاں۔ اس تے مینوں پہلے وی شک آہی۔ میرے خیال ہے جیہڑی شے میری پہلے چوری ہوندی رہی ہے، میرا موبائل چوری ہویا، میری اک نویں جتی چوری ہوئی آہی۔ اسے چائی ہونی میرے خیال تے۔ میں اج ادھر مکھ لینا۔ پیدل وینا ہم تے پیدل آنا ہم، بڑا پریشان ہم، تھک وینا ہم ٹر ٹر کے۔ سائیکل دی بڑی تلاش آہی، اللہ کیتا میرا اج جگاڑ لگ گیا، سائیکل وی صحیح ہے۔ او شبو بھرا۔ ہاں۔ اے سائیکل کدوں لبھیا تینوں؟ یار، میں مل لیا چھوہر کولوں۔ ہنے پتہ لگ جاندا۔ میں لیا 500 دا۔ 500 روپے دا؟ ہاں۔ 2000 دا میں لیا تے 500 روپے دا توں لیا۔ کیہدے کول لئی آئی؟ میں اتھے اک چھوہر آیا ہے۔ میرا سائیکل اے اتھوں چوری ہویا۔ اچھا۔ او جیہڑی ہے سنگتیاں۔ ہاں، ہاں، ہاں۔ او تے نال جیہڑی منجی انہاں گڈی ہوئی ہے۔ اچھا۔ اتھے میں جے آرام کیتا، تھکا ہویا، بہت دوروں آندا پیا۔ اچھا۔ چونڈ چوں۔ تے اتھے میں تھکا ہویا تے میں سائیکل کھلار کے 2 منٹ آرام کیتا تے میرا سائیکل نہ ہیٹھ نہ اتے۔ تے اے اتھے ادوں چا کے اتھے آیا تے مینوں آہدا، توں میرا یار، سائیکل میں پیسے۔